اور اسی تے ناقص عقل دے مالک ہاں، اسی تے خطاواں کر سکنے ہاں، ساڈے کولوں تے غلطیاں ہو سکدیاں نیں، پر رب دا ناں جے، جیہڑا عقل اللہ تہانوں دتا ہے، استعمال کرنا سکھو۔ اگر کوئی گل تہاڈے کول آندی ہے تے جنا کو کمپیوٹر نوں ٹائم دیندے ہو اگوں جواب دین دا، اونا کو تے اینوں وی دتا کرو۔ میں ایسا گل کیتی ہے، ہن توں کی آہنی ہے؟ نہ، اجے اگلے دے منہ چ ادھی گل ہوندی ہے تے اسی پہلاں اپنی کر دیندے ہوندے۔ ایہہ بے عقل ہون دی نشانی ہے۔ اے عقل والو، صاحبان عقل، صاحبان شعور، اپنی طبیعت نوں ٹھنڈا کرو، اپنے اندر اتنا کو شعور پیدا کر لو، ایہہ ذہن بنا لو کہ اسی فوراً ریپلائی نہیں کرنا، کجھ سوچ سمجھ کے کراں گے۔ پھر جو سوچ سمجھ کے کراں گے، اس دے نتائج نوں اون کراں گے کہ ہاں بھئی، اساں ایہہ کیتا ہے، اسی ایہدے ذمہ دار۔ جذباتی فیصلے نہ کریا کرو۔ جس بندے دی عقل تے جذبات دا غلبہ ہووے، ناقص ہے، اور جیہدی عقل اوہدے جذبات تے غالب ہووے، کامل ہے۔ اقبال فرماندے نیں، پختہ ہوتی ہے اگر مصلحت اندیش و عقل، عشق ہو مصلحت اندیش تو ہے خام ابھی۔ عقل دا مطلب ہی ہے کہ اوہ مصلحت اندیش ہوندی ہے، اوہ پختہ ہوندی ہے، جیہڑی سوچے سمجھے پھر فیصلہ کرے۔ جذباتی فیصلہ کرن والا بندہ کامل نہیں ہوندا، ناقص ہوندا ہے۔ میری گلاں دی میرے پتر سمجھ آندے پئے؟ میں مثال دینا، میاں بیوی لڑ پئے، انڈیا تے پاکستان دی لڑائی ہو گئی، تو ساریاں توں پہلاں ایٹم بمب کڈھی دا؟ بولے نہیں۔ ساریاں توں پہلاں ایٹم بمب کڈھی دا؟ لڑائی تے ساڈی کئی واری ہوئی ہے، ایٹم بمب کڈھیا نے؟ اوہ کول ہی ہے، جس لے لوڑ پئی ورت لاں گے۔ جس لے میاں بیوی دی لڑائی ہووے، میاں کول ساریاں توں وڈا ایٹم بمب ہوندا ہے طلاق، پہلے نمبر تے اوہ کڈھدا ہے تے پھائیں ماردا ہے۔ تے سارا گھر دا بیڑا غرق کر کے مڑ مولویاں کول بھج وگدے، مولوی جی ہن کوئی ہے؟ میں کہیا ہن ایٹم بمب چلا چھڈی، ہن اسی کی کریے؟ ہن اتھے تیرا اسی کی علاج کریے؟ میں حوصلہ کریا، ایہہ تاں آخری ہتھیار آ، جیہڑا ساریاں توں پچھے ورتنے والا۔ اس آکھیا، نہ، نہ، میں پہلاں ایٹم بمب کڈھنا۔ بھلیا، پہلاں توں کوئی گفتگو کر، توں کوئی گن پھد، توں کوئی ڈنڈا پھڑ، کوئی سوٹا پھڑ، کوئی وٹا پھڑ، کوئی گال کڈھ، کوئی ایہہ کم کردا رہو جے توں نہیں باز پیا آوندا تے، حالانکہ کرن دی تے وی لوڑ کوئی نہیں۔ پر طلاق نالوں تے ایہہ چنگے نا، بس انڈیا نال لڑے۔ اوہ کیسا کملا بندہ ہے جیہڑا آہندا ہے پہلے نمبر تے ایٹم بمب کڈھو۔ ایہہ مڑ کول ہی نہیں، جے کوئی واہ نہ لگی تے ایٹم بمب ساڈے کول ہی نہیں، کسے کھوہ لینا جی؟ کوئی واہ نہ لگی تے ایہہ وی چھڈ دیساں دے۔ پر حوصلہ کر اک واری بھائیا، سوچن دے تے وی پہلیاں کو گناں مناں دا اثر ہوندا ہے یا نہیں ہوندا۔ نہ، ایہہ جذباتیت، پہلے نمبر تے ایٹم بمب کڈھ لیاندے۔ پر میرے لتراوے نیں۔ کجھ ایڈے کملے نیں، اوہ ترواں تے وی نہیں رہندے، اوہ اگاں لگے ہی جاندے نیں۔ حالانکہ انہاں نوں دسدے نیں، بھائی جی، میچ مک گیا، ہن بلا دھر چھڈو۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ میچ مک گیا، اوہ مڑ وی کھیڈی آندے۔ دسو بس ترے ہی رن ہے، اوہ ہو گئے، بہہ جاؤ۔ لیکن اوہ آہندے، نہیں، اجے وی اسی کھیڈدے پئے۔ ایہہ حالت ہے بندے دی۔ بس ترے وی شرع شریف دے اندر احسن طلاق ایہہ ہے کہ اک طلاق دیو، پھر مہینہ انتظار کرو، پھر دوسری طلاق دیو، پھر مہینہ انتظار کرو، پھر تیسری طلاق دیو۔ ایڈی کیہڑی کاہل پئی ہے؟ بی بی نک وی بڑی ہوندی ہے۔ تے پوری عورت ہووے نا، اوہنوں اک وی اوڈی ڈاڈھی لگدی ہے۔ بھائی صاحب، ایہہ جذباتی اور بے وقوف ہون دی علامت ہوندی ہے۔ ایہہ مرد دا اختیار ہے، ہر ویلے اوہدے کول ہوندا ہے، کسے کھوہ لینا ساڈے کول؟ نکاح کمٹمنٹ ہے۔ نکاح کی ہے؟ کمٹمنٹ۔ اور ایہدا گواہ اللہ ہے۔ اسی اللہ نوں حاضر ناظر رکھ کے اوہدے حکم نال ایہہ کمٹمنٹ، معاہدہ کرنے آں۔ مرد اوہ ہے جیہڑا نبھا جائے۔ حضور فرماندے نیں، جیہڑا ڈاڈھی بی بی نال، مفہوم حدیث ہے، ڈاڈھی بی بی نال نبھا جائے، چنگا ہو کے، عورت عقل دی وی نہ پوری ہووے تے شکل دی وی نہ ہووے، تے بندہ عقل آلا وی ہووے تے شکل آلا وی ہووے، تے نکاح دی وجہ توں نبھا جائے، اللہ اوہنوں جنت دے چھڈنی۔ جی، ادھیاں بندیاں تے اس وجہ توں جنتی ہو جان۔ ایویں نہیں؟ ایہہ جیہڑے سبحان اللہ تسی ہولی آہندے ہو، مینوں نہیں پتا ہن تہانوں کی مسئلہ ہے۔ تے جیہڑیاں بیبیاں دے بندے بے عقل ہوئے، عقل دے وی تھوڑے ہوئے تے شکل دے وی تھوڑے ہوئے، تے انہاں عورتاں نبھا چھڈی، اللہ انہاں نوں وی اس گل توں جنت دے چھڈنی۔ سمجھ آ گئی بھائی صاحب؟ تو بھائی صاحب، عقل دا استعمال کریا کرو، اللہ تہانوں عطا کیتی۔ عقل تہانوں اللہ عطا کیتی ہے، تسی عقل والے ہو۔ ہر انسان عقل والا ہے، ہر انسان، کوئی انسان عقل توں خالی نہیں ہوندا، سوائے انہاں توں جیہڑے پاگل اور مجنون۔ باقی سارے جتنے بیٹھے ہو عقل والے ہو۔ جے عقل والے نہ ہوندے، تہاڈے تے نماز فرض نہیں۔ فرق کی ہے؟ کجھ بندے ایہدا استعمال کردے نیں، کجھ بندے ایہدا استعمال۔ اک ہور جملہ اضافی بول دینا نال، بھائی ایہہ عقل ودھ سکدی ہے؟ جواب، ودھ سکدی ہے دو طریقیاں نال۔ اک ایہنوں ورتو، دوجا عقل والیاں کول بہوو۔ اک ایہنوں ورتو، استعمال کرو، اور دوسرا عقل والیاں کول بیٹھیا کرو، تہاڈی عقل وچ اضافہ ہووے گا۔ آپ نوں سمجھ آ گئی بھائی؟ صاحبانِ عقل و دانش کول بہن نال وی اک عقل و دانش دے اندر اضافہ ہوندا ہے، ایہہ چیز ایسی۔ تو عزیزو اور ساتھیو، اپنی عقل دا استعمال کریا کرو، سوچیا کرو، سوچیا کرو، سوچیا کرو، پھر بولیا کرو۔ جذباتی نہ ہویا کرو۔ جذباتی انسان کم عقل ہوندا ہے، اور جیہڑا جذبات نوں عقل تے غالب نہ ہون دیوے، اوہ عقل مند ہوندا ہے۔ ہمیشہ چنگے اور عالی دماغ دی نشانی ایہہ وے کہ اوہ ٹھنڈی طبیعت دے ہوندے۔